قال النبی صلی اللہ علیہ وسلم ہما سیدا شباب اہل الجنہ الحسن والحسین۔ انتہائی واجب الاحترام دوستو، بزرگوں، بھائیوں، آج دے اس پروگرام دے منتظمین اور تشریف لے آنے والے علماء کرام، دعا ہے کہ خالق کائنات آج دے اس منعقدہ پروگرام دے اندر چند کلمات ایسے کہن دی توفیق عطا فرمائے جو میرے اور تیرے واسطے ذریعہ نجات بن سکن۔ حضرات گرامی، محرم الحرام دی 10 تاریخ نو نواسہ رسول سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ بڑی بے دردی دے نال میدان کرب و بلا دے اندر آپ نو شہید کیتا گیا۔ شہید کرنے والے اس قدر سنگ دل ہو چکے کہ خیال نہ آیا کہ آج جس انسان دا اسی پانی بند کیتے زبان چسوا کے او دی پیاس ختم کرنا محمد مصطفیٰ دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ آج جس انسان نو زخمی کر رہے ہیں اور جدی جان لین دے درپے ہیں، او دے واسطے جان نچھاور کرنا تے محمد اور محمد دے صحابہ دی ادا سی۔ آج جس شخصیت نو دھوپ دے اندر اور حرارت دے اندر، گرمی دے اندر میدان کرب و بلا تے تڑپا رہے ہیں، اس شخصیت دا اور اس حسین دا تے دوپہر دی گرمی دے اندر باہر نکلنا بھی میرے پیغمبر نو گوارا نہیں سی۔ توجہ ہے تہاڈی؟ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خاتون جنت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے دے اندر تشریف لے آئے۔ آپ نے فرمایا، اے میری بیٹی فاطمہ، این ابنایا، میرے بیٹے حسن و حسین کتھے نے؟ فرمایا، حبیب کائنات صلی اللہ علیہ وسلم ذہب بہما علی، سیدنا حسنین کریمین باہر کتے جناب علی المرتضیٰ دے نال گئے نے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو قرار اور اطمینان نہ آیا۔ آپ نے حجرہ فاطمہ چو نکل کے حسنین کریمین نو تلاش کرنا شروع کیتا۔ فوجدہما فی مشربہ، میرے پیارے پیغمبر نے ویکھیا کہ ایک چار دیواری دے اندر سیدنا حسن و حسین موجود نے، سامنے کچھ کھجورہ موجود نے، اور جناب حسنین کریمین اس چار دیواری دے اندر کھیل رہے نے۔ میرے پیارے پیغمبر نے فرمایا کہ اے میرے علی، الا تقلب ابنی قبل الحر،
گرمی چڑھن تو پہلے پہلے میرے بیٹیاں نو گھر لے آنا. یعنی امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس قدر خیال ہے، احساس ہے، محبت ہے اپنے نواسیاں دے نال کہ میرے پیغمبر باپ علی تو بھی زیادہ حساس نے حسنین کریمین دی محبت دے اندر. حضرات، میرے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے او پیارے نواسے کہ جدو اللہ مالک کائنات نے قرآن کریم دی روشنی دے اندر ایک عظمت اور فضیلت پیغمبر دی ازواج مطہرات نو عطا فرمائی. خالق کائنات نے فرمایا، اے میرے پیغمبر دی ازواج مطہرات، تسا میرے محبوب نو آکھیا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن مال دی فراوانی اہل ایمان واسطے عام ہو چکی ہے. اللہ دے پیغمبر کئی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے گھراں دے اندر بھی نان و نفقے دی وسعت موجود ہے. اے حبیب کائنات، کوئی ساڑھے خرچے دے اندر نان و نفقے دے اندر اضافہ فرما دیو. میرے محبوب ناراض ہو گئے. امام کائنات اچھی بولو، ناراض ہو گئے. اور ناراضگی اس بات تے کہ میرے پیغمبر علیہ السلام نو اے بھی پسند نہیں سی کہ میری ازواج مطہرات میری بیویاں دے دل دے اندر خرچے یا نان نفقے دا خیال آئے. جدو امام کائنات صلی اللہ علیہ وسلم بائیکاٹ فرمایا نا، 1 مہینے دے قریب تے قرآن کریم دی آیت اتری. اللہ نے کیا فرمایا؟ فرمایا، یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیاة الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا. فرمایا، اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اپنی ازواج مطہرات نو اعلان فرماؤ، اے پیغمبر دیو بیویو، اگر نان نفقے دا، اخراجات دا، زیوران دیران دے، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جتنا خرچہ چاہیے دے اتنا دین واسطے تیاراں، لیکن شرطیں وے کہ پھر محمد مصطفیٰ دا گھرانہ چھوڑنا پڑے گا، امام کائنات دا ساتھ چھوڑنا پوے گا، نبی کریم صلی اللہ علیہ وسلم تو علیحدگی اختیار کرنی پائے گی. وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اور اگر تسا اللہ تبارک و تعالی دا انتخاب کیتے، اس دے پیغمبر دا انتخاب کیتے، وَالدَّارَ الْآخِرَةَ، آخرت دے گھر دا انتخاب کیتے، فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا، پھر اللہ تبارک و تعالی نے تواڈے واسطے اجر عظیم تیار کیتے. میرے پیارے پیغمبر اپنی ازواج مطہرات دے سامنے مطالبہ رکھیے، اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ میری طرف. اے میرے پیغمبر، اگر تواڈی ازواج مطہرات، تواڈیاں بیویاں نان نفقے خرچے دے اندر اضافے دا مطالبہ کرن، اے میرے پیغمبر علا کل شیء قدیر، تیرا رب جتنا خرچہ نفقہ منگن گیاں رب عطا فرمائے گا، انہاں نو دے دینا، لیکن اپنے گھر دے اندر رکھنا نہیں، اپنے عقد دے اندر رکھنا نہیں، اپنے نکاح دے اندر رکھنا نہیں. لیکن اے نبی کریم صلی اللہ علیہ وسلم
اگر تہاڈی ازواج مطہرات دنیا نو ٹھکرا دیون، زیورات نو ٹھکرا دیون، مال و دولت نو ٹھکرا دیون، نان نفقے نو ٹھکرا دین، پھر میرے پیارے پیغمبر دس دینا بعد اوقات دو مہینے پیغمبر دے گھر دے اندر کھانا نہیں ہو پکنا، دو مہینے میرے پیغمبر دے گھر دے اندر چولہا نہیں ہو جلنا، دو مہینے آمنہ دے لال دے گھر دے اندر فاقے پہ جانے نے، فاقے برداشت کرنے پہن گے۔ اگر پیغمبر دا ساتھ چاہی دے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آیت کریمہ لے کر کے سیدھے آئے ام المؤمنین صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول، فرمایا اے عائشہ اللہ تبارک و تعالیٰ دی طرف یا فرائیے جواب دے، لیکن عائشہ جلدی نہیں ہو کرنی، پہلے اپنے ماں باپ دے نال مشورہ کر لینا پھر مصطفیٰ نو جواب دینا۔ صدیقہ کائنات فرماندیاں نے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم افیقہ استشیر ابویہ، معاملہ تہاڈا ہوئے مشورہ صدیق نال کرا، معاملہ تو آڈا ہوئے اللہ دے پیغمبر میرا جواب سن لیجئے، میں نو مشورے دیاں ضرورتاں نہیں، بل اختار اللہ و رسولہ والدار الآخرہ، میں نو رب چاہیدہ ہے، رسول چاہیدہ ہے، آخرت دا گھر چاہیدہ ہے۔ حضرات میرے پیغمبر دیاں تمام بیویاں دا ہی جواب آیا، جدو جواب آیا اللہ مالک کائنات دے کولوں تین چیزاں اللہ دے پیغمبر دیاں بیویاں نے تین چیزاں دا انتخاب کیتا، رب دا انتخاب، رسول دا انتخاب، آخرت دی گھر دا انتخاب۔ اللہ مالک کائنات نے تین اعزاز عطا فرمائے، پروردگار عالم نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم لا یحل لک النساء من بعد، اے میرے پیغمبر جتنی ازواج مطہرات نال نکاح ہو گئے سو ہو گئے، آج تو بعد کسی بیوی نو نکاح دے اندر لے آکے میرے پیغمبر امہات المؤمنین دی برابری نہیں کروانی، کیوں اس واسطے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، میرے پیغمبر دیاں بیویاں جیسی کائنات دے اندر رب نے عورت بنائی ہی کوئی نہیں۔ اور تیسرا اعزاز اللہ تعالیٰ نے میرے پیغمبر دیاں بیویاں نو عطا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اے پیغمبر دیو بیویو اللہ تبارک و تعالیٰ نے توانو پاک کرن دا ارادہ کر لیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اہل بیت میرے پیغمبر دا اہل بیت، پیغمبر دا اہل خانہ، پیغمبر دی ازواج مطہرات، اللہ مالک کائنات نے توانو طہارت دیاں پاکیزگی دیاں ڈگریاں عطا کر دیتیاں نے۔ اے میرے پیارے پیغمبر دی ازواج مطہرات، اللہ تبارک و تعالیٰ نے تواڈے دلانو دنیا دے خیالات تو پاک کر دیتے۔ حضرات گرامی جدو یہ آیتاں میرے پیغمبر دی اتریاں، میرے پیغمبر دیاں بیویاں نو طہارت دی ڈگری ملی، امام کائنات دے دل دے اندر خیال آیا کیوں نہ طہارت دی ڈگری میری فاطمہ نو بھی ملے، کیوں نہ طہارت دی ڈگری میرے علی نو بھی ملے، کیوں نہ طہارت دی ڈگری میرے حسنین کریمین نو بھی ملے۔ میرے پیارے پیغمبر تے ایک چادر ہے، چادر دے اندر میرے پیارے پیغمبر نے سیدنا حسین نو لے آئی، سیدنا حسن نو لے آئی، جناب علی المرتضی نو لے آ، سیدہ فاطمہ تو زہرا نو لے آ۔ میرے پیغمبر نے دعا فرمایا اللہم ہؤلاء اہل بیتی فطہرہم، اے اللہ میں محمد مصطفیٰ تیرے کولو دعا کرنا اے بھی میرے اہل بیت نے، اے اللہ جڑی ڈگری قرآن دے وچ تو میریاں بیویاں نو عطا فرمائیے وہی ڈگری میرے نواسیاں نو بھی عطا فرما۔ حضرات جن کو قرآن نے پیغمبر کا اہل بیت کہا، جن کو قرآن نے طہارت کی ڈگری عطا کی، جن کے دلوں سے اللہ کے قرآن نے کجی کو، جن کے دلوں سے رب کے قرآن نے دنیاوی خیالات کو دور کر دیا، ان کا بھی احترام کر، اور جن کو پیغمبر کی حدیث نے طہارت کی ڈگری عطا کی ہے ان کا بھی احترام کر۔ مسلک اہل الحدیث اعتدال کا مسلک ہے۔ بعض بد نصیب ایسے ہیں جو سیدنا حسین کو مانتے ہیں، جناب حسن کو مانتے ہیں، پیارے علی کو مانتے ہیں، سیدہ فاطمہ کو مانتے ہیں، لیکن پیغمبر کے اصحاب پہ تبرہ کرتے ہیں۔ اور کچھ بدبخت ایسے ہیں جو پیغمبر کے صحابہ کو مانتے ہیں لیکن پیارے علی پہ تبرہ کرتے ہیں، سیدنا حسین پہ تان و تشمیع کرتے ہیں۔ میں کہتا ہوں جو صحابہ کا انکار کرتا ہے وہ بھی ایمان سے خالی ہے،
جو حسنین کریمین کی شان میں نقص پیدا کرتا ہے وہ بھی ایمان سے کچھ ہی بولو ایک دو حدیثاں تے پھر انشاءاللہ تعالی بڑے علماء کرام دے خطاب ہونگے لیکن اس سنانا میں تھوڑا ضروری سمجھ رہی ہوں ماحول دے مطابق کیونکہ آج کل ناسبیت اور دوجہ دو میں فتنے اکٹھے جا رہے ہیں اگر بات پیغمبر دی اہل بیت دی کیتی جائے تو بعض لوگاں دا ذہن یہ ہوتا ہے کہ جب تک بنیاں بنائیاں بناوٹی گلاں کہ سن کے اتھرو آ جان جدو تک کو بیان نہیں ہون گیاں تب تک اہل بیت دی شان دا حق ادا نہیں ہویا دوجے پاس یہ فرقہ ہے جو سمجھتا ہے کہ محرم کے دنوں میں شاید حسنین کریمین کا نام لینا ان کی عظمت کو بیان کرنا رفت کو بیان کرنا بلندی کو بیان کرنا شان کو بیان کرنا یہ بھی شاید بدعت ہے دوجے پاس یہ ٹور پہ ہمارا مسلک اعتدال ہے مذہب اعتدال ہے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ ان کی شہادت سے چشم پوشی کیسے ہو سکتی ہے ان کی شہادت کو پیغمبر کی حدیث نے بیان کی ہے پیغمبر دی حدیث نبی کریم تشریف فرما سیدہ ام سلمہ دا حجرہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ام سلمہ اغلقی علینا الباب لا يدخل علینا احد میرے کل مالک کائنات دا فرشتہ ہے بارشاں والا کہن لگیا میں رب کو اجازت لے کے آیا کہ محمد مصطفیٰ دن الملاقات کرام ملاقات واسطے آیا ہے اس واسطے ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بند کر دیجئے دروازہ کوئی داخل نہ ہوئے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ بند کیتا اینی دیر تک دروازے تے سیدنا حسین آگئے جناب حسین تشریف لے آئے رضی اللہ تعالیٰ عنہ سیدہ ام سلمہ نے فرمایا کہ اے لاڈلے حسین اے پیارے حسین میرے پیارے پیغمبر نے منع فرمایا ہے کہ کوئی اندر نہ آئے جناب حسین نے چھلانگ لگائی اندر آگئے اپنے نانا جی دے کول کدی میرے پیارے پیغمبر دے سینے تے کھیلنے لگ گئے کدی میرے پیغمبر دی گردن تے کھیلن لگ گئے کدی امام کائنات دے پیٹ مبارک تے چڑھ گئے سیدنا حسین کدی میرے پیغمبر دے والا دے اندر انگلیاں پا لیاں کھیلنے لگ گئے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدنا جبریل امین میرے پیغمبر دے نال بارش والا فرشتہ بھی امام کائنات دے کول رب دے فرشتے نے پوچھیا اے نبی کائنات صلی اللہ علیہ وسلم حل تحبو کیا تسا اپنے اس نواسے دے نال پیار کر دے ہو محبت کر دے ہو فرمایا ہاں اللہ دے فرشتے میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیار کرنا اپنے نواسے حسین دے نال کیونکہ حسین میرا پھلے حسین میری اکھاں دا نور ہے حسین میرے دل دا سرور ہے حسین کون ہے جدے بارے میرے پیغمبر نے فرمایا ہما سیدہ شبابی آل الجنہ لوگو جنت دے جوانہ دا سردار حسن و حسین حسین کون ہے جدے بارے میرے پیغمبر نے فرمایا ہمارے خان یمین الدنیا لوگو تے جنت دے اندر دوویں میرے پھل نے حسن و حسین لوگو حسنین کریمین کون نے میرے پیغمبر نے فرمایا اللہم انی احب حسینن اے اللہ میں محمد مصطفیٰ حسین دے نال پیار کرنا میرے پروردگار فاحبہ ہو تو بھی حسین دے نال پیار کر میرے الہ العالمین جڑا حسین نال پیار کرے تو دے نال بھی پیار کر فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم لیکن ایک ٹائم آئے گا ان امتک ستقتلوہ نبی کریم تواڈی امت اس بیٹے نو تواڈے نواسے نو شہید کر دے گی میرے پیارے پیغمبر اگر یقین نہ آئے تو انو اس جگہ دی مٹی لیا کے وخانیا رب دے فرشتے نے ہاتھ بڑھایا کربلا دی سرخ مٹی میرے پیارے پیغمبر دے کل پیش کی تھی آپ نے فرمایا اے تواڈے بیٹے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خون تو آلودہ مٹی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم مٹی ویک کے مغموم ہو گئے پریشان ہو گئے ایک حدیث نہیں کیا حدیث مبارکہ دے اندر میں سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دی حدیث دے اندر پڑھے جناب عبداللہ بن عباس پیغمبر دے نواسے حسین دی شہادت دی بات کر دے عبداللہ بن عمر پیغمبر دے نواسے سیدنا حسین دی شہادت دی بات کر دے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دے نواسے سیدنا حسین دی شہادت
शहादत दी बात कर दियां ने, लेकिन मेरे दोस्तों आखिरी बात और बात खत्म करा, मेरे प्यारे हुसैन दी शहादत बरहक के शहादत हुई है, लेकिन मेरे हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी जिंदगी दे अंदर शहादत तो बात मेरे पैगंबर दे हुसैन दे खानदान दे अंदर रोना नहीं, मातम नहीं, जंजीर जनी नहीं, बल्कि क्या है वो ये जो कुरान करीम ने फरमाया, फरमाया अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मोमिन दी शान है जदों कोई खबर गम पहुंचे ये सबर कर दे ते नाल बोल दे इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इस वास्ते प्यारे हुसैन दा एहतराम कर, प्यार कर, लेकिन जनाबे हुसैन दी सीरत भी तस्लीम कर। सीरत और अकीदत दोनों चीज़ां नाल रख, सीरत नूं अपना। लेकिन ताज्जुब दी बात है, वाकया बयान हुंदा है कि प्यारे हुसैन इमाम कायनात दी पीठ ते मेरे पैगंबर सजदे दे अंदर ने सैयदना हुसैन खेलते रहे, बिल्कुल खेलते रहे, पैगंबर ने सजदा लंबा किया, शक कोई नहीं। समझ आइए गल, नमाज केड़ी सी? बोलिए नमाज केड़ी सी? नमाज ईशा दी है। सैयदना अनस रावी ने पैगंबर दे हुसैन दा तेनू खेलना याद है ते ईशा दी नमाज दे टाइम मस्जिद दे अंदर जाना याद नहीं। इस वास्ते हुसैन नू भी मन, हुसैन दी सीरत नू भी मन।